محمد زندہ نے، آئیے ذرا غور کی، شاہ عبدالعزیز دہلوی زندہ نے، مسلمان کٹھے ہو کے جاندے نے، شاہ جی عیسائیاں دا پادری دلی دے چوک کافی دن ہو گئے نے بکواس کر رہے ہیں، شاہ صاحب ہوندے نے وہی اپنے کلمات دہراندا ہے، شاہ جی تسی آندے ہو ساڈا قرآن سچا ہے، میں کہنا میری انجیل سچی ہے، ایتھے اگ جلا لینے ہاں، تسی اپنا قرآن سٹ دے ہو، میں اپنی انجیل سٹ دینا، جڑا سچا ہوئے گا وہ دی کتاب بچ جائے گی، جڑا جھوٹا ہوئے گا وہ دی کتاب سر جائے گی۔ شاہ عبدالعزیز دہلوی رحمہ اللہ فرماندے نے گل ایویں نہیں، اسی قرآن نو بے وضو ہاتھ لانا پسند نہیں کردے، اسی قرآن نال اچا بہنا پسند نہیں کردے، تو آنا قرآن اگ چ سٹ دئیے، ساڈی غیرت اجازت نہیں دیندی، قرآن میرا ہے انجیل تیری ہے، اس طرح کرنا تو انجیل اپنے سینے نہ لا لے، میں قرآن اپنے سینے نہ لا لینا وا، اگ جلا لینے ہاں، چھال تو بھی مار دے چھال میں بھی مار دینا وا، جیڑا سچا ہوئے گا سنے کتاب ہی بچ جائے گا، جیڑا جھوٹا ہوئے گا سنے کتاب ہی سر جائے گا۔ عیسائیاں دا پادری دلی دے چوک چو نس پیندا ہے، اگر مینوں پتہ ہوندا شاہ عبدالعزیز ورگے مرد مجاہد زندہ نے جیڑا مسالہ انجیل نو چار کے آیا سا وہ میں اپنے بدن نو بھی چار کے آؤندا۔ حضرت مولانا حافظ محمد یوسف پسوری صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر۔ بھئی بیٹھ جو کتے یار کی کر دے ہو بے تسی؟ فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میں اپنے بڑے پیارے بھائی سید خالد محمود ترمذی صاحب حافظہ اللہ نو اور انہوں دی پوری باڈی نو مبارکباد دیاں گا کہ جنہاں نے اس مرکز نو بنایا ہے، اور الحمدللہ یہ دے اندر طلباء شعبہ حفظ دے الحمدللہ قرآن پاک حفظ کر رہے نے، بچے نے آخری سبق بھی سنایا ہے، اس چیز نو مد نظر رکھ دیاں میں قرآن دی عظمت اور تعلیم و تربیت دے حوالے نہ چند گزارشات اس احباب دے گوش گزار کرنا چاہنا۔ نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سا رہبر شہانہ ملا ہے، مبارک ہو حافظ کے قرآن کو یارو جسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ میں اس بچے دے ماں باپ نو، حضرت شاہ صاحب نو، یہ دے استادہ نو اور تمام انتظامیہ دے احباب نو مبارکباد پیش کرنا، اور اس بچے نو اللہ ساریاں واسطے قیامت دے دن ذریعہ نجات بنائے، اور اس ادارے نو اللہ قیامت دیاں دیواراں تک تابیندہ رکھے، پائیندہ رکھے۔
کہو آمین۔ قرآن پاک دا پڑھنا، قرآن پاک دا پڑھانا یہ بڑا ہی اچا اور سچا عمل ہے۔ کائنات دے اندر ایک کوئی علم ہے جدی عظمت اور شان پیغمبر نے زبان نبوت وچوں بیان کی تھی ہے، وہ صرف قرآن اور حدیث ہے۔ اور پیغمبر دے آن دا مقصد جڑا سی نا سب تو بڑا وہ یہی سی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ۔ جدو بیت اللہ حضرت ابراہیم علیہ السلام نے بنایا نا تے اللہ پاک نے آسمان تو سپیشل آرڈر کیتا، میرے خلیل منگو کی منگنا چاہتے ہو، تسا میرا گھر بنایا تے حضرت ابراہیم نے دنیا دا مال و منال نہیں منگیا بلکہ آمینہ دا لال منگیا۔ کی منگیا؟ آمینہ دا لال منگیا کہ اللہ یہ جڈا وڈا تیرا گھر ہے نا ایڈا وڈا ہی خطیب چاہیے، معلم چاہیے، مدرس چاہیے۔ ذرا غور کیجئے حضرت ابراہیم علیہ السلام دی دعا اور الفاظ، فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ منگن والے خلیل اللہ نے جتھے منگ دینے او بیت اللہ، آمین کہن والے اسماعیل ذبیح اللہ نے جو منگ دینے او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آندے نے عرشاں والیا یہ جڈا وڈا تیرا کارے، ایڈا وڈا ایدہ معلم تے مدرس چاہیدہ، ایڈا وڈا ایدہ خطیب چاہیدہ۔ وہ خطیب کی کرے گا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، انہوں کتاب پڑھائے گا۔ کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے۔ وہ انہوں پڑھائے گا، کیوں پڑھائے گا؟ وَيُزَكِّيهِمْ، انہاں دا تزکیہ کرے گا۔ پتہ یہ چلتا ہے کہ انسان دا تزکیہ یا قرآن نہ ہوندا ہے یا نبی پاک دے فرمان نہ ہوندا ہے، دو ہی کتاباں نے، انک انت العزیز الحکیم۔ اللہ تو ہی عزیز الحکیم ہے۔ ہن تو جواب آ رہا ہے یسبح للہ ما فی السماوات وما فی الارض ارض الملک القدوس العزیز الحکیم هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ فرمایا میں رسول بھیجیا انہاں انپڑھاں دے وچوں، آئیے ذرا غور کیجئے، انپڑھاں دے وچوں رسول بھیجیا آئے، انپڑھاں دے وچوں امیین، تے آقا دی صفت بھی امی ہے، الذین یتبعون الرسول النبی الامی الذی، حدیث بخاری دی ہے ان عبداللہ ابن عمرو بن العاص رضی اللہ تعالیٰ عنہما، کہاں فرمایا الموصوف فی التوراۃ ببعض صفاتہ فی القرآن حرزا للأمیین۔ آقا علیہ السلام امیہ دے نگہبان بن کے آئے، امیہ دے وچوں آئے۔ جدو امی دی نسبت ساڑھے وال ہوئے گی ایدہ مانا ان پڑھ ہوئے گا، جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر اے نہیں کہنا ان پڑھ نبی، بلکہ امی انہوں کیا جانتا ہے جڑا کسے انسان کولوں نہ پڑھیا ہوئے، ڈائریکٹر رب رحمان کولوں پڑھیا ہوئے۔ تے نبی دا استاد زمین دی دھرتی تے ہندائی، بولو بولو، جدا استاد زمین تے ہوئے ہو نبی ہندا۔ ان مرزا غلام احمد قادیانی دے متعلق ہوندا ہے انہوں ماسٹر کان پھڑا کے چھتر مار دے سن، بول دے نہیں،
پرلے درجے دا للیک آزم سی، انہوں آؤندا جاندا کچھ نہیں سی، ایتھے سیالکوٹ منشی رہا ہے، 15 روپے مہانہ تنخواہ دے اتے، منشی تو ڈائریکٹ ہی نبی بن گیا۔ ہن جدا استاد ایک نا مائیکل ہارٹ گزرے ہے، عیسائی رائٹر، انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان، وہ دے فرنٹ ٹائٹل دے اتے انہیں نام لکھیا ہے کہ دنیا دا سب تو عظیم انسان جڑا ہے نا وہ دا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انہوں پوچھا بھی تینوں کیویں پتہ ہے؟ 99 انہیں کو جواب دیتا عیسائی رائٹر نے، انہیں کیا میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے، کسے بندے دے 10 استاد کہے دے 8 کہے دے 9 کہے دے 20 استاد 15 استاد، آندہ زمین دی دھرتی تے ایک کوئی شخصیت ہے جدا زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں، بلکہ انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجے ہے۔ اور آقا علیہ السلام دی حدیث بھی ہے کہ انما انا بعثت معلما، میں پوری کائنات دا استاد بن کے آیا، پوری کائنات دا معلم بن کے آیا۔ آئے کنہ چوں؟ ڈانگریاں چوں۔ مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکاں نے آیا، راؤ پولیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وکھاں نے آیا، پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا نے آیا، آؤ دیو مبارکاں سانو لوکو، ساڈے ستڑے نصیب جگاں نے آیا۔ میرے آقا آئے گنا چو ڈانگریاں چو ان پڑھا چو، آئے کس واسطے؟ یاتلو علیہم آیات ہی، آپ قرآن پڑھ کے لوکاں نو سنان آئے۔ تو دوجی گل وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، آپ نے ایک کتاب پڑھائی قرآن، تو حکمت تو مراد کی ہے حدیث، حدیث صحیح البخاری دی ہے، کتاب الروئی ہے۔ میرے پیغمبر علیہ السلام فجر دی نماز پڑھا کے بیٹھے نے، ایک عرابی آندا پنڈ دے وچوں کتے دیہات چوں آیا ہے، آندا ہے محبوب جی مینوں رات خواب آیا ہے، میں خواب دے وچ ویکھیا ہے آسمان تے بدلی بڑی چمکیلی ہے، او دے اندر نورانیت بڑی ہے، او دے وچوں 2 قطرے پہ ڈگ دے نے، ایک قطرہ گھی دا ہے ایک قطرہ شہد دا ہے، تے ہر ایک بندہ چاہتا ہے گھی دے شہد مینوں مل جائے، پوری کائنات دنیا تھلے جمع ہے، ایک رسی لمکی ہے، ایک بندہ دوسرا تیسرا چڑھیا ہے، رسی ٹوٹ گئی ہے، سما وسیلہ رسی نو ملایا گیا ہے، محبوب جی مینوں اس خواب دی تعبیر دسو، تے کول ہی میرے ابو بکر صدیق بیٹھے نے، آندے نے محبوب جی اجازت ہوئے تے میں دس دیاں۔ اللہ نے نا حضرت ابو بکر صدیق نو تعبیر الرؤیا، خواباں دی تعبیر دا علم وافر مقدار چی دے چھڑیا سی، لیکن جتھے نبی حاضر ہوئے ناظر ہوئے زندہ ہوئے اوتھے ابو بکر بھی اپنی مرضی نہ بولدا، ہن نبی حاضر بھی ہے ناظر بھی ہے زندہ بھی ہے، مولوی جمعہ آپ پڑھاندا ہے آپ کراندا ہے، آندا استاد جی انہاں دے نیڑے نہ لگیا جی، بول دے نہیں اس رہی ہے نا، اللہ اکبر کبیرہ، لیکن ابو بکر آندے نے سونیا اجازت ہوئے تے میں دس دیاں، آقا فرماندے نے ابو بکر تو بیان کر، ابو بکر آندے نے محبوب جی جڑی آسمان دے اتے بدلی بڑی چمکیلی ہے، جدے اندر نورانیت ہے، یہ دے تو مراد شریعت ہے،
تے جڑا گھی دا قطرہ پہ ڈگدا ہے یہ دے تو مراد قرآن ہے تے شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس ہے تے جڑی تھلے پوری عوام جمع ہے لوگ جمع نے دے تو مراد تھوڑی امت ہے ہر ایک بندہ چاہتا ہے گھی تے شہد مل جائے جڑی رسی لمکی ہے ایک بندہ دوسرا تیسرا چڑھیا ہے رسی نو رسی ٹوٹ گئی سما وسیلہ رسی نو ملایا گیا ہے یہ دے تو مراد تھوڑے تو بعد خلافت ہے تے نال ہی ابو بکر آندے نے محبوب جی میں خواب دی تعبیر صحیح دس لئی ہے آقا فرماندے نے ابو بکر غلطی کر گیا ہے ہن بخاری دی حدیث ایتھے ختم ہو گئی آقا نے فرمایا ابو بکر ہن غلطی ابو بکر کو ہو سکتی ہے نبی کو غلطی کیونکہ جبریل وہی لے کے نبی دے قلب اطہر تے آندا ہے ابو بکر دے سینے تے نہیں آندا تے جے ابو بکر کو غلطی ہو سکتی تے مولویاں کو نہیں ہو سکتی بولو اور پیرا کو مولویاں کو نہیں ہو سکتی دنیا دے اندر معصوم عن الخطا اگر ذات ہے تو صرف میرے محمد دی ذات ہے اور کوئی نہیں اگر نبی تو علاوہ کسے نو معصوم مننا پھر ختم نبوت دے دروازے دے اندر دراڑ پیندی ہے گل دی سمجھ آ رہی جی کوئی نہ معصوم ایک کوئی ذات ہے اور نبی دی ہے بس اور کوئی نہیں حضرت ابو بکر صدیق نو فرمایا غلطی کر ہن علامہ طحاوی حنفیاں دے ایک بہت بڑے امام گزرے تھلے حاشیے چاہتے ہیں جڑی ابو بکر نے غلطی کی تھی نبی نے اشارہ کیتا ہے وہ غلطی کی ہے گھی دے قطرے تو مراد قرآن ہے شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس نہیں بلکہ محمد دی حدیث ہے کیونکہ قرآن چاہیا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ نبی نے ایک قرآن پڑھایا ہے تو دوجا کی پڑھایا بولو ایک حدیث پڑھائی ہے تو دوجا قرآن پڑھایا ہے دو ہی کتاباں نے ازل تو کنیاں نے شاہ ولی اللہ نے حجت اللہ دے اندر لکھیا ہے 600 سال تک کوئی دوجا مذہب نہیں سی قرآن حدیث تو علاوہ 600 سال بعد شروع ہوئے نے اے حنفی ہے اے شافعی ہے اے مالکی ہے اے حنبلی ہے اے سول وردی ہے اے بغیر وردی ہے اے جنوری ہے اے فروری ہے اے مارچ ہے اے اپریل ہے اے جی قادری ہے اے چشتی صابری ہے یہ ساریاں نسبتاں 600 سال بعد شروع ہوئیاں نے شاہ ولی اللہ نے اپنی حجت اللہ دے اندر لکھیا ہے اس واسطے ازل تو قرآن ہے تے حدیث ہے تے جڑے قرآن تے حدیث نو مندے نے اوہی اہل حدیث نے میرے نبی نے قرآن پڑھایا تو اونچی بولو کی پڑھائی ہے ذرا غور کرو کتاباں کنیاں نے ادھر میرے حال دیکھو کلمے دے جز کنے نے لا الہ محمد رسول اللہ کلمے دے جز بھی 2 نے کتاباں بھی تے بستیاں مکہ تے مدینہ 2 نے ہستیاں بھی آمینہ دا لال تے رب ذوالجلال تے کان بھی 2 نے اکھاں بھی جنہ دیا 2 نے ہوئی بولو اکھاں بھی 2 نے اگے آئیے ہاتھ پیر بھی 2 نے تے بندہ دو چو ہی پیدا ہویا ہے ایک مرد تے ایک عورت چو تیجا اتھے بھی کوئی نہیں تیجا رلیا نہیں تے چگا گلیا نہیں بول دے نہیں وہ تیسرا نہ رہو اسیہ نیا دوں تے ہی رہو کیونکہ کلمے تے جز 2 نے پھر تیسرے نو ویچ شامل کرن دی لوڑ نہیں پورے کلمے تے اللہ نے نکتہ نہیں پایا لا نکتے تو خالی الہ اللہ اللہ محمد رسول اللہ رب نو اپنی شراکت تے مصطفیٰ دی شراکت ایک نکتہ گوارا نہیں تو ٹائی بندے شریک بنائی پھرنا بول دے نہیں اس واسطے کتاباں 2 نے ایک قرآن تے ایک حدیث ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ایک قرآن اتاریا سے
ਇਹਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਵੀ ਅਸਾਂ ਕਰਨੀ ਹੈ। ਆइए कुरान की निस्बत रब वाले कायनात के अंदर 104 किताबां नाजल हुई ने, 50 सहीफे नबी शीश ते, 30 सहीफे नबी इदरीस ते, 10 सहीफे नबी आदम ते, 10 सहीफे हजरत इब्राहिम ते, 100 कुरान अंजील नबी ईसा ते, तौरात नबी मूसा ते, जबूर नबी दाऊद ते, कुरान मेरे महबूब ते। लेकिन किसे सहीफे की हिफाजत का जिम्मा रब ने लिया? लभो हा सहीफे किथे जे, बोलिए। तौरात की हिफाजत का जिम्मा रब ने लिया। पाकिस्तान की तौरात हो रहे, हिंदुस्तान की हो रहे, इंग्लिस्तान की हो रहे। अंजील भी बदल गई, जबूर भी बदल गई। अगली गल सुन लो मोड़े इमनाबाद वाले हो, किसी किताब ते सहीफे नू अल्लाह ने अपनी कलाम नहीं आखिया। अगर अपनी कलाम आखिया ते कुरान नू आखिया ते रब ने एदी हिफाजत का जिम्मा लिया। कायनात के अंदर जिदी हिफाजत का जिम्मा रब लले उन्हों दुनिया की कोई ताकत बदल नहीं जे सकती। अल्लाह अकबर कबीरा। अल्लाह दे ने असी इनू उतारिया, एदी हिफाजत भी असी करने आ ते पूरी कायनात के अंदर इको ही किताब कुरान है जिदा एक लफज पढ़िए ते नामा अमाल के अंदर 10 नेकियां दर्ज कर दित्तियां जांदियां ने। अगर रमजान च कुरान पढ़ना एक हरफ के इवज के अंदर 70 नेकियां दर्ज होंदियां ने। दुनिया च कोई किताब है जिहड़ी सब तो ज्यादा पढ़ी जाती है, ओदा नाम कुरान पाक है। ते दुनिया च एक ही किताब है जिदे पूरी दुनिया के अंदर सब तो ज्यादा हाफज ने, ओदा नाम कुरान पाक है। एक वक्त तो सी हाफज टावा टावा हुंदा सी ते हाफज लभना पैंदा सी, ते हुण मसीतां थोड़ियां ते हाफज। ये मदारस का कमाल है, इन्हां मदरसियां का कमाल है। अल्हम्दुलिल्लाह रमजान च एक हाफज सुनांदा पिछे 4-4 सामे खलोते ने कि मसीत नहीं लभदी भी कुरान सुनाइए किथे। कई हाफज जिहड़े ने अपने घरां च उन्हां मसला सीधा कीता हुंदा है। ये कुरान का एजाज है। दिल्ली का चौक है, ईसाइयां का पादरी आंदा है, मुसलमानों तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना मेरी अंजील सच्ची है। आ जाओ तुसी अपना कुरान लै आओ, मैं अंजील लै आउना, इत्थे अग जला लैने ते तुसी अपना कुरान सुट दिओ, मैं अंजील सुट देना। जेड़ा सच्चा होएगा ओदी किताब बच जाएगी, जेड़ा झूठा होएगा ओदी किताब सड़ जाएगी। ये अंजील नू मसाला इस किस्म का पादरी चाड़दा है, उस मसाले नू अग नहीं लगती। शाह मुहम्मद जिंदा ने, आइए जरा गौर की, शाह अब्दुल अजीज देहलवी जिंदा ने, मुसलमान कट्ठे होके जाते हैं। शाह जी ईसाइयां का पादरी दिल्ली के चौक च काफ़ी दिन हो गए ने बकवास कर रहे हैं। शाह साहब आते ने, ये वो ही अपने कलेमात दुहरांदा है, शाह जी तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना मेरी अंजील सच्ची है, इत्थे अग जला लैने तुसी अपना कुरान सुट दिओ, मैं अपनी अंजील सुट देना। जेड़ा सच्चा होएगा ओदी किताब बच जाएगी, जेड़ा झूठा होएगा ओदी किताब सड़ जाएगी। शाह अब्दुल अजीज देहलवी रहीमाहुल्लाह फरमाते ने गल इवें नहीं, असी कुरान नू बेवुजू हथ लाना पसंद नहीं करते, असी कुरान नाल उच्चा बहना पसंद नहीं करते। तू आना कुरान अग च सुट दईए, साडी गैरत इजाजत नहीं देंदी। कुरान मेरा है, अंजील तेरी है। इस तरह करना, तू अंजील अपने सीने ना ला लै, मैं कुरान अपने सीने ना ला लेना वा, अग जला लेने आ, छाल तू भी मार दे, छाल मैं भी मार देना वा। जेड़ा सच्चा होएगा सने किताब ही बच जाएगा, जेड़ा झूठा होएगा सने किताब ही सड़ जाएगा। ईसाइयां दा पादरी दिल्ली के चौक चो नस पैंदा है। अगर मैनू पता हुंदा शाह अब्दुल अजीज वर्गे मरदे मुजाहिद जिंदा ने, जेड़ा मसाला अंजील नू चाड़ के आया सा वो मैं अपने बदन नू भी चाड़ के आउंदा। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून।
ਇਹ ਕੁਰਾਨ ਨੂੰ ਉਤਾਰਿਆ ਅਸਾਂ, ਇਹਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਵੀ ਅਸਾਂ ਕਰਨੀ ਹੈ। ਇੱਕ ਅੰਗਰੇਜ਼ ਤੇ ਯਹੂਦੀ ਬੈਠੇ ਨੇ ਤੇ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਬਹਿ ਕੇ ਮਸ਼ਵਰਾ ਕਰਦੇ ਨੇ। ਅੰਗਰੇਜ਼ ਆਂਦਾ ਯਹੂਦੀ ਨੂੰ ਮੈਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੇ ਗਾਲਬ ਕਿਵੇਂ ਆ ਸਕਣਾ? ਉਹ ਆਂਦਾ ਜਬ ਤੱਕ ਇਹਨਾਂ ਕੋ ਕੁਰਾਨ ਮੌਜੂਦ ਹੈ, ਕੁਰਾਨ ਥੱਲੇ ਰੱਖਦਾ ਉੱਤੇ ਆਪਣਾ ਪੈਰ ਮਾਰਦਾ। ਆਂਦਾ ਜਬ ਤੱਕ ਕੁਰਾਨ ਮੌਜੂਦ ਹੈ ਤੂੰ ਇਹਨਾਂ ਤੇ ਗਾਲਬ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ। ਲੇਕਿਨ ਗੱਲ ਸੁਣ ਲਓ, ਉਦੋਂ ਮੁਸਲਮਾਨ ਤਦਾਦ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਥੋੜੇ ਸਨ, ਹੈ ਗਾਲਿਬ ਸਨ। ਅੱਜ ਮੁਸਲਮਾਨ ਤਦਾਦ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਨੇ, ਹੈ ਮਗਲੂਬ ਨੇ। ਕਿਉਂ? ਅਸੀਂ ਕੁਰਾਨ ਤੇ ਅਮਲ ਕਰਨਾ ਹੀ ਛੱਡ ਦਿੱਤਾ। ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਸੂਦੀ ਕਾਰੋਬਾਰ ਨਾ ਕਰੋ, ਸੂਦ ਲਵੋ ਨਾ ਦਵੋ, ਤਾਂ ਹੀ ਲੈਨੇ ਆ ਕਿ ਨਹੀਂ? ਤੇ ਦੇਣੇ ਵੀ ਆ। ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਸ਼ਰਾਬ ਨਹੀਂ ਪੀਣੀ, ਪੀਨੇ ਆ। ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਬਦਕਾਰੀ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਕਰਨੇ ਆ। ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਛੱਡਣੀ, ਅਸਾਂ ਕਦੀ ਇੱਕ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ। ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਮਾਲ ਦੀ ਜ਼ਕਾਤ ਦਿਓ, ਦੇਨੇ ਆ। ਤੌਫੀਕ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਹਜ ਕਰੋ, ਕਰਨੇ ਆ। ਬੂढ़े माँ बाप की खिदमत करो, करने आ। कुरान कहता यतीमा का माल ना खाओ, असी कदी छड्डिया ही नहीं। केड़ी गल है जिहड़ी कुरान की असी मानने आ? वो मुअज़्ज़ज़ थे ज़माना में मुसलमान होकर, हम खार हो रहे हैं तार के कुरान होकर। कुरान छड़ दिता ही ताई ते तेरे मेरे घर का सुकून खत्म हो गया। हुण साडे घरां च कुरान की जगह ते ले लईए फेसबुक ने। नहीं तो असी छोटे छोटे होंदे ना, साडे बजुर्ग उन्हां सराहणियां दे उत्ते वड्डे वड्डे कुरान खोले होने ते वेड़े च बह के उच्ची उच्ची कुरान की तलावत करनी। कित्थे गए ने वो दिन? असी कुरान नालों कट अप हो गए, कुरान नूं छड़ दिता है। आ कईयां ने रमजान च पढ़िया तो हुण फिर रमजान आएगा फिर पढ़ांगे, क्योंकि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रमजान च कुरान पढ़िया, फिर पूरा साल तो नबी पाक ने कुरान पढ़िया ही नहीं। बोलते नहीं होना। आका ने रमजान च नफल पढ़े ने, पूरा साल पढ़े ही नहीं। रमजान च रोजे रखे ने, पूरा साल रोजे रखे ही नहीं। बोलो भी, रमजान च खर्च किया, पूरा साल किया ही नहीं। फिर जेड़ा काम रमजान च कर लो, पूरा साल लोड़ ही कोई नहीं। एक बंदे मैं पूछा, मैं नमाज नहीं पढ़ता। आंदा जी आप आंदे हो रमजान च 1 दी 70 बनती है, तो पूरा महीना पढ़िया तो है। बोलते नहीं। हुण इस कौम वेखो ना कितनी ज़हीन कौम है। और भाई अल्लाह आंदे ने रमजान जैसी जिंदगी तू बना ले, ईद जैसी मौत मैं दे देंगा। पूरा साल कुरान पढ़, कुरान दे नाल यारी ला लै। जेड़ा बंदा कुरान पढ़दा है, आमीना दे लाल फरमांदे ने, सुनिए हदीस, एक बंदा दुआ च मंगदा है, एक बंदा जेड़ा नफला च मंगदा है। एक बंदा कुरान पढ़दा मंगदा नहीं। जेड़ा बंदा नफला च मंगदा है उन्होंने अल्लाह देगा, जेड़ा बंदा दुआ च मंगदा है उन्होंने भी देगा। एक बंदा कुरान पढ़दा मंगदा कोई नहीं, उत्तों आवाज आउंदी है, तू कुरान पढ़ी जा, तेनू बगैर मंगन तो अता करी जावांगा। कुरान ना यारी ला लै। जेड़ा बंदा कुरान ज्यादा पढ़ता है, क़यामत दा दिन होएगा, एक कुरान उस बंदे वास्ते अल्लाह दी अदालत दे अंदर सिफारशी बन जाएगा। नाले वेख ना, एक रकू पढ़ना है, उहदे अंदर किन्ने हरफ आउंदे ने, हर हरफ दियां 10-10 नेकियां जमा कर, किथे गल जाती है। अगर तू पारा पढ़ना है, 2 पारे पढ़ना है, अल्लाह का महबूब तरीन बंदा बन जाना है। इस वास्ते कुरान की तलावत करया कर। ये यहूदी आंदा है जब तक कुरान मौजूद, अंग्रेज ने सारे कुरान के नुस्खे जला दिते ने। बड़ा राजी बैठा है मुसलमाना ते मैं गालब आ गया वा, लेकिन सुबह का टाइम है, उम्र 9 साल है, अखा तो नबीना है। मस्जिद के सेन च खलो के एक अखा तो नबीना कुरान का हाफिज कुरान दियां तलावतां पे करता है। अंग्रेज का वजीर जाके आंदा है, तू इन्हां ते गालिब नहीं आ सकता। आंदा क्यों? फरमाया इन्हां दे नुस्खे ते जला लवेगा, इन्हां दे सीनियां चों कौन कढेगा। अगले दिन ना एक यहूदी मुसलमान होया, उन्हें अपना वाकया लिखा भी मैं मुसलमान क्यों होया। उन्हें कहा पहलू मैं तौरात लिखी, तौरात अपने कोलों ही, कुछ असल कुछ नकल मैं तकसीम की थी, सारे लोग पढ़न लग पे। किसी ने मैनू आख्या ए तौरात किवें दी लिखी है। आंदा फिर अंजील लिखी, वो भी मैं अपने कोलों को अद्धी पजद्दी एवें ही। किसी मैनू नहीं आख्या, वो भी मैं तकसीम की थी। जबूर लिखी, वो भी मैं तकसीम की थी।
ایندا اینڈ تے میں کیا قرآن لکھنا ہے. انہیں قرآن دیا آیتاں اگے پیچھے کیتیاں, کچھ چھڑ چھڑیاں, کچھ صورتاں اگے پیچھے کر چھڑیاں. آندا قرآن میں جدو تقسیم کیتا تے صبح دا سورج بعد چڑھیا, پورے مسلمان میرے دروازے تے آن کے پہلے ہی کھلو گئے. کہنے لگے قرآن ردو بدل کر چھڑی آئی, قرآن دی زیر نو کتے زبر بنایا ہی, کتے نکتہ تھلے سی اتے پائے. میں آندا میں پریشان ہو گیا بھئی قرآن دی صداقت دے اندر کوئی شک نہیں. آندا میں اس وجہ تو کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. ہن قرآن دی ویکھو نا, ساڈے کول اسی تے قرآن دیاں زیراں وی گن لئیاں, قرآن دیاں زبراں وی گن لئیاں. ایک بندہ جیڑا ہے, کوئی بندہ قرآن دی زیر نو زبر نہیں بنا سکدا. آئیے قرآن دی پہلی وحی کیڑی ہے, اقرا باسم ربک الذی خلق, یہ پہلی وحی ہے. تورات دی پہلی وحی کیڑی ہے, کو دسے سانو, کوئی آن کے عیسائی دسے انجیل دی پہلی وحی کیڑی ہے. اسی دسنے پہلی کیڑی ہے تے آخری کیڑی ہے. پہلی اقرا باسم ربک الذی خلق, تے آخری الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. قرآن دے 40 صحابہ نے جنہ قرآن لکھیا ہے. کنے صحابہ نے؟ 40 کاتبہ نے وحی نے. تو انہاں سارے کاتبہ نے وحی دا جرنیل کون ہے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی. آوا یو آوی معاویہ تن دا معنی ہوندا ہے جیڑا کفر نو لوہے دے چنے چبائے نا, انہوں عربی چ معاویہ آندے نے. ایک ہوندے نے عام چنے, ایک ہوندے نے لوہے دے چنے. جیڑا لوہے دے چنے چبائے انہوں کی آندے نے. اور معاویہ ایک ایسی لیبارٹری دا نام ہے, یہ دے وچوں بڑی جلدی پتہ لگ جاندہ ہے بندہ حلال دا کہ حرام دا ہے. بول دے نہیں. تے معاویہ ایک ایسے پھول دا نام ہے, یہ دی خوشبو انہوں آؤندی ہے جدے دل چ ایمان ہے, جدے دل چ بغض کفر ہے. اس معاویہ پھول دی خوشبو انہوں نہیں آئے گی. اور 1,44,000 صحابہ دے وچوں نا سب تو زیادہ دعاواں میرے نبی نے حضرت امیر معاویہ واسطے کیتیاں نے. باقی یار فضیلتہ ایک پاسے رہن دیو, حضرت معاویہ دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے. صحابی ہونا یہ بہت بڑی عظمت ہے. جس طرح قیامت تک نواں نبی نہیں آ سکتا, اس طرح قیامت تک صحابی بھی پیدا نہیں ہو سکتا. اور صحابیاں دے کنوں نے, آقا نے فرمایا سی لا تمس النار مسلمن رعانی او رعا من رعانی. جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا ہے انہوں جہنم دی اگ کدی چھوئے گی بھی نہیں. پھر جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے, جنہیں امیر معاویہ نو ویکھیا انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی. جنہیں ابو بکر و عمر نو ویکھیا اور پیغمبر تے چہرے نو ویکھنا کنی بڑی عظمت ہے. آقا فرماندے نے عمر نو دی عبادت ایک پلڑے چ, تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. آقا فرماندے نے احد پہاڑ دے برابر تھوڑا سونا خرچ کرنا ایک پلڑے چ, تے میرے صحابی دا ایک مٹھ جاؤں اللہ دے راج دینا ایک پلڑے چ. حضرت عبداللہ بن عمر آندے نے رضی اللہ تعالیٰ عنہ, تہاڈی پوری زندگی دیاں نمازاں, عبادتاں, روزے, حج, عمرے, زکاتاں, سارا کچھ ایک پلڑے چ, تے صحابی دا تھوڑی دیر واسطے نبی دی میت بیٹھنا ایک پلڑے چ. وہ کائنات چ لیاؤ تے صحیح. آئیے کاتبہ نے وحی کنے نے, ادھر میرے حال تے قرآن جڑا 22 سال 5 مہینے 14 دن چ نازل ہویا ہے. قرآن دے پارے 3 نے, منزلہ 7 نے, سورتہ 114 نے, رکوع 558 نے, آیات 6636 نے, قرآن دے سجدے 14 تو 15 نے, کلمے قرآن دے 86,430 قرآن دے کلمات نے, حروف قرآن دے 32,63,671 قرآن دے حروف نے, قرآن دیاں پیشاں 8,804 نے, قرآن دیاں زبراں 53,223 نے,
قرآن دیاں زیراں 39,582 نے، قرآن دیاں مدشداں آئیے 1771 نے، قرآن دیاں مداں 1771 نے، قرآن دیاں شداں 1274 نے، قرآن دے نقطے 10,05,684 قرآن دے نقطے نے۔ اور گن والے نے بھی گن چڑیا بھی الف قرآن چ کنی دفعہ آیا، با کنی دفعہ آئی ہے، تا سا کنی دفعہ آئی ہے، جیم ہا کھا کنی دفعہ آئی ہے۔ اور جنہ ایتھوں تک قرآن نو گن چڑیا، قرآن تے نقطے گن چڑے، پھر کائنات دا نظام چینج ہو سکتا ہے۔ کوئی مائی دا لال قرآن تے نقطے نو تھلیو چک کے اوپر نہیں پا سکتا۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، آئیے قرآن دی عظمت کو حوالے نہ آقا فرماندے نے اما بعد فإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وَخَيْرَ الْهَدِيِ ہدی محمد صلی اللہ علیہ وسلم۔ آئیے ذرا قرآن بھی خیر ہے، اچھی بولو قرآن بھی، ساریاں کتاباں چو قرآن بھی خیر ہے تے نبی دی حدیث بھی، تے قرآن جس رات چاہیا اور رات راتا جو انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر، رات راتا جو خیر ہے۔ تے جس امت واسطے قرآن آیا ہے کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر، امت ساریاں امتاں جو خیر ہے۔ آنا کہ جس زمانے قرآن آیا ہے خیر القرون کرنی، زمانہ زمانیہ جو خیر ہے، تے میں قربان جاواں قرآن دے پڑھان والے دوویں ہی خیر نے۔ خیرکم من تعلم القرآن وعلم، قرآن دے پڑھان والے دوویں خیر نے۔ آئے حدیث اور سناواں، فرمایا نبی امامہ رضی اللہ تعالیٰ عن النبی صلی اللہ علیہ وسلم من غدا الی المسجد لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ کان لہ کاجر حاج تامن حجتہ۔ آقا فرماندے نے، میرے پیغمبر نے فرمایا ایک بندہ مسجد والا آیا ہے، آن کے انہیں نماز پڑھی ہے، نماز دا ثواب تے دے کھاتے چ لکھیا گیا ہے، لیکن لا یرید الا ان یتعلم خیرا، او خیر دی گل سکھن آیا ہے، خیر دی گل سکھان آیا ہے۔ خیر کنوں گیا گیا ہے؟ وہ بولو بھی یار کی ہویا جے، قرآن نو خیر، نبی دی حدیث بھی خیر، خیر دی گل سکھن آیا ہے، خیر دی گل سکھان آیا ہے۔ اللہ سکھن سکھان والے نو مبرور مقبول حج دا ثواب عطا کر دے دے۔ سبحان۔ خیرکم من تعلم القرآن، اب دیکھیں نا، ابو بکر قرآن نہ ملے صدیق بن گیا، عمر قرآن نہ ملے فاروق بن گئے، عثمان قرآن نہ ملے ذوالنورین بن گئے، علی قرآن نہ ملے حیدر کرار بن گئے، ابو ہریرہ قرآن نہ ملے حافظ الحدیث بن گئے، عبیدہ ابن جراح قرآن نہ ملے امیر الامت دا لقب پا گئے، اگے آؤنا خالد ابن ولید قرآن نہ ملے سیف من سیوف اللہ دی ڈگری پا گئے، امیر حمزہ قرآن نہ ملے سید الشہداء دا لقب پا گئے، حنظلہ قرآن نہ ملے غسیل الملائکہ بن گئے، بلال قرآن نہ ملیا مؤذن مصطفیٰ بن گیا۔ ایویں کہنا چاہنا جڑے ادو قرآن نہ ملے وہ صحابی سن صحابی بن گئے، تے جڑے اج قرآن نہ ملے وہ وہابی بن گئے۔ تے بابا جی آندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں۔ اللہ تھانو قرآن حدیث دے لڑ لائے، اچھی کہو آمین۔ جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، اس نگر جس چاہتی پائی وہ گناہگار نہ رہیاں، جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی،
وہ کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چاواں حنفی شافی مالکی حنبلی تے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے اس واسطے قرآن اپنے بچیاں نو پڑھایا کر قرآن دی تعلیم ناراستہ کریا کر حضرت ابو ہریرہ فرماندے نے محبوب جی مینوں کسے بات دی نصیحت کر دیو فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر قرآن سکھیا کر قرآن سکھایا کر حضرت ابو ہریرہ فرماندے نے سونیا قرآن پڑھدا پڑھاندا مر جاواں گا مینوں کی ملے گا فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا مر جائے گا تیری قبر تے بلا ناگا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا فتاوی دین الخالص دی جلد نمبر 6 ہے مولانا امین پشاوری حافظہ اللہ نے ایک حدیث آدھی ہے فرمایا کچھ وجود ایسے نے جنہاں نو مرن تو بعد قبر دی مٹی نہیں کھاندی انبیاء دے وجود شہداء دے وجود اولیاء دے صحابہ دے انہاں دے اندر ایک وجود ہوئے جدے سینے چلا دا قرآن ہے جڑا قرآن دا قاری تے قرآن دا حافظ ہے نا یہ جدو دنیا تو جاندا ہے وَأَوْحَ اللَّهُ إِلَى الْأَرَضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ اللہ زمین وال وحی کر دینا زمینے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہا ہے یہ دا گوشت نہ کھائی تے زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہے تے سینے تے تیرا قرآن ہے ہن جدے سینے قرآن ہوئے انہوں قبر دی مٹی نہیں کھاندی تے جہنم دی آگ کیویں کھائے گی بولو بھی کی ہویا جے اپنے بچیاں نو خدا را اگر 3 بچے نے ایک بچہ اللہ دے دین واسطے وقف کر دیو ایک بچہ تیرے مرن تو بعد ثواب دا TCS قیامت تک جاری رہے گا نبی علیہ السلام نے فرمایا نا ادھر دنیا دی ہر چیز منقطع ہو جاندی ہے 3 چیزاں نہیں ہوندیاں پہلی چیز صدقۃ جاریہ مسجد بنا دیتی ہے مدرسہ بنا دیتا ہے یہ مرن تو بعد یہ مسجد رہنی ہے قیامت تک ثواب ملنا ہے یہ بہت بڑا صدقہ جاری ہے دوسرے نمبر تے او علم ينتفع به میں بیان کر رہا تو ہی فائدہ اٹھا رہے ہو علم بندہ پڑھاندا ہے ساڈے استاد چلے گئے اسی بیان کر رہے ہیں انہاں نو برابر دا ثواب مل رہا ہے تیسرا ولد الصالح نیک اولاد دنیا دا سب تو بڑا صدقہ جاری ہے اگر تو فیکٹریاں دا مالک ہے کروڑا روپیے تیرے کول نے تے تو دنیا تو مر گیا تے تیرے بچے تیرا جنازہ نہیں نہ پڑھایا تیری دولت دا تینوں ایک مچھر دے پر دے برابر بھی اثر نہیں انہاں دولتاں دا کی فائدہ ہے بول دے نہیں مزہ دے تا ہے نا تیری میت پئی ہوئے تے تیرا پتر رو رو کے تیرے واسطے دعا کرے اے اصل چیز ہے حافظ عبد المنان وزیر آبادی رحمہ اللہ اکھا تو نبی نے یہ باپ نے نبی نہ سمجھ کے مسیحے داخل کرا چھڑیا بھی اکھا تو مزور ہے کام میں تو ہونا کو نہیں چلو کتے کوئی 2-4 صورتیں یاد کرے گا جماعت کرا لے گا ہن باپ دی جانے بلائے نے قرآن مسلم بخاری ابو داؤد ترمذی سارا ہی حافظ بن جانا تے اگو شاگرد کون مولانا ابراہیم میر سیال کوٹی شاگرد کون مولانا اسماعیل سلفی شاگرد کون حافظ محمد گودلوی رحمہ اللہ تے دنیا تو باپ فوت ہویا ہے خواب چ باپ ملیا پتر عبد المنان دنیا جی قرآن تو پڑھنا ہے جنت درجے میرے ودن ڈائے نے ایتھے آن کے پچھتانا دجے پتر بھی نبی نے ہوندے انہوں نے بھی قرآن دے حافظ ہی بنا جاتا کتنا بڑا صدقہ جاری ہے انہوں یاد آیا حافظ عبداللہ صاحب شیخو پوری رحمہ اللہ فوت ہوئے نا
تے شیخ القرآن مولانا محمد حسین شیوپوری انہوں دے جنازے تے انہوں نے مخاطب کر کے آدھے نے حافظ عبداللہ تبلیغ تے تو بڑی کیتی او دا دے سواب ملنا ہے، لیکن دو صدقہ جاریہ جڑے چھڑ چلے نا، ایک کا 32 چوک چ مسجد بنا چلے تے دوجا 2 پتر تو عالم دین بنا چلے، تیرے مرن تو بعد اے ہی بڑا بڑا صدقہ جاری ہے۔ جس طرح ان مولانا شریف الہ آبادی دنیا تو چلے گئے تے بہت بڑا مرکز بنا گئے الہ آباد، تو دے خطیب نے مولانا سلمان شریف صاحب، انہاں دے بڑے بھائی نے مولانا عمران، وہ بھی عالم دین خطیب نے، یہ بھی عالم دین خطیب نے، یہ چھوٹا صدقہ جاری ہے۔ اپنے بچیاں نو دین دے عالم بناؤ، قرآن دے قاری بناؤ۔ یہ پتہ ہے کہ لو مولوی بنا کے بھکھا مارنا ہے، اپنی ایمانداری نے دسو کدی کو مولوی بھکھا مردا ویکھیا جے؟ مولوی جدوں مرے گا اوور لوڈ ہو کے مرے گا، آفر کے تو مر سکتا ہے، کیوں شاہ جی؟ اللہ اکبر، شاہ صاحب نے جڑی ٹوپی پائی ہے کمال نہیں؟ اللہ اکبر۔ آئیے اللہ شاہ صاحب کی محنت قبول فرمائے۔ بچے حفظ کر رہے ہیں، شاہ صاحب نا تاون بھی کریا جے تے بچے بھی داخل کرایا جے، وہ بول دے نہیں، تاون بھی کریا جے، مجھے اپنا کنکاں آنڈیاں نے کنکاں بھی دیا جے، بول دو گے کہ کوئی نہ؟ منو شاہ صاحب نے نہیں آکھیا، میں اپنے طور تے کہن لیا، بول لو وہ گندم دیو گے نا انشاءاللہ۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا غور کرنا، توجہ میرے وال، میں جڑی گل دسنا چاہنا، قرآن دی تعلیم نہ اپنی اولاد نو آراستہ کیجئے۔ میں ایک روایت بیان کرن لگا تفسیر کبیر دے اندر، حضرت امام راضی رحمہ اللہ نے ایک روایت آندی، حضرت عیسیٰ علیہ السلام جا رہے نے قبرستان چوں، تے قبرستان دے وچوں گزرے، قبر دے وچوں آگ شولے مار دیئے بھائی، تے پوچھیا آگ شولے مار رہی ہے تے نال کی کہیں نے؟ اللہ میری آنکھ نے ایویں دی آنکھ نہیں دیکھی۔ ماشاءاللہ جی، مولانا ناصر مدنی صاحب تشریف لائے نے، وہ بولو آئیے جی، موسٹ ویلکم جی آیا نو۔ بچے دا کی حال ہے؟ انہاں دے بچے دا ایکسیڈنٹ ہویا ہے، اللہ تعالیٰ انہاں دے بیٹے نو کامل مکمل شفا عطا فرمائے، مدنی صاحب دے بیٹے نو اللہ شفا عطا فرمائے، اچھی کہو آمین۔ کہ ہے بھی انہاں دا ایک ہی ہے، بہتے ہے کو نہیں، اللہ تعالیٰ ہور بھی دے دے۔ جے نبی زکریا نو 120 سال دی عمر جے ناصر مدنی ساڈا کیڑا بوڑھا ہو گیا، بول دے نہیں، ہاں دے گا انشاءاللہ۔ تو میں بات کرنا چاہنا، حضرت عیسیٰ نے اللہ یہ حق فرمایا واپسی آؤ گے، دسا واپسی آئے نا تو قبر دی نار گلزار بن گئی ہے۔ اللہ جاندیاں نار ہوندیاں گلزار، فرمایا گلزار کیوں بنایا ہے؟ یہ دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے، یہ دے بچے نے پہلے دن بسم اللہ پڑھی ہے، یہ دے بچے نے بسم اللہ پڑھی، میں دی قبر دی نار نو گلزار بنا دیتا ہے۔ بچہ بسم اللہ پڑھے پیو دی قبر ٹھنڈی ہو جائے، جب بچہ حافظ قرآن بن جائے، وہ بولتے نہیں انشاءاللہ اپنے بچے نو، انشاءاللہ بچیاں نو دین دے عالم بناواں گے، قرآن دے قاری بناواں گے۔ اے ہنے پرچی آئی ہے مینوں، پیا شعر سنا دیو۔ رب نے کرم دی چھاں کرنی ہے، کہو انشاءاللہ، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے، سجدے چوں سر چک لے سونا، آسا کدوں تینوں نہ کرنی ہے۔ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے میں اللہ دے عرش دے پائے نہ سجدے جی ڈگ پواں گا، پتہ نہیں کنے دن میں سجدے جی ڈگیا رہنا، کنی دیر اللہ نو پتہ ہے۔ اللہ کہیں گے ارفع راسک سل توتا، میرے محبوبہ سر چک لے، اج جو منگے گا میں عطا کر دیاں گا۔ سجدے تو سر چک لے سونا، اساں کدوں تینوں نہ کرنی ہے، بخش دے امت ساری میری، اب انشاءاللہ
आका कहणगे बख्श ते उम्मत सारी मेरी, अगली गल मैं तां करनी है। बख्श दे उम्मत सारी मेरी, अगली गल मैं तां करनी है। खुल गए जन्नत दे दरवाजे, खुल गए जन्नत दे दरवाजे, अज सोने नबी साडी बां फड़नी है। आका फरमाते ने जेड़ा सुबह की नमाज तो बाद रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन नबिया 3 दफा पढ़दा सुबह ते शाम। आका फरमाते ने इनू बाजू तो फड़ के मैं जन्नत च दाखिल कर देंगा, बाजू तो फड़ के जन्नत च दाखिल कर देंगा। जिसने ताबियादारी कीती मेरी, महबूबा जिसने ताबियादारी कीती मेरी, जन्नत मैं अज ओदे ना करनी है। मुहम्मद नू छड़िया गुजारा नहीं होना, कोई पीर तेरा सहारा नहीं होना। ओए तूड़ी नू छड़ दे, लसूड़ी नू छड़ दे, जमाने दी सारी पसूड़ी नू छड़ दे, पर हादी नू छड़िया गुजारा नहीं होना, कोई पीर तेरा सहारा नहीं होना। ते गल बड़ी बाकमाल जे, अल्लाह जिथे आदम ते मूसा ते ईसा भी डोले, यूनस ते यूसुफ लुकन सारे ओले, हर एक नबी इहो बोल बोले, बिना मुहम्मद ते छुटकारा नहीं होना। मैशर दे दिन जदों धुप ने सताउना, कोई पीर तेरा नजरी नहीं आउना। दरबान ने जन्नत दे कुंडा नहीं लाउना, जब तक मुहम्मदी इशारा नहीं होना।